رچیاں پیڑاں، قیصر محمود گورایا ہوراں دا شعری پراگا۔ ایہہ شعری پراگا اجوکے سمیں دے انسان دی گل اے۔ اوہدیاں پیڑاں نیں، اوہدے دکھ نیں، اوہدیاں پریشانیاں نیں۔ اج دا انسان جیہڑے مشکل حالات دے وچ اپنا جیون بتیت رہیا اے، اوس دیاں جھلکیاں سانوں اوہناں دے شعری پراگے دے وچ نظر آندیاں نیں۔ اوہدے کول بے تحاشے دکھ نیں، تکلیفاں نیں، جس نوں اوہ سہہ رہیا اے۔ تے فیر جدوں اسیں دیکھدے آں کہ ایہہ دکھ، ایہہ تکلیفاں، ایہہ پریشانیاں دے باوجود وی اوہدے کول رومان ہے، رومانوی رنگ اے، اوہدے کول محبت، چاہ تے موہ تے پریم دی گل اے، تے فیر ایہہ ساریاں چیزاں جدوں شاعری دے وچ سمو جاندیاں نیں تے اوہدے وچ نویکلتا آ جاندی اے۔ اوہدے موضوع وکھرے وکھرے ہو جاندے نیں، پر اوہ موضوع اجیہے موضوع نیں جیہڑے انسانی جیون دے نال جڑے نیں، اج دے سمیں دے گل نوں بیان کردے نیں۔ قیصر محمود گورایا ہوراں دا شعری پراگا لوں لوں رچیاں پیڑاں۔ فلیپ اتے ڈاکٹر صغریٰ صدف ہوری لکھدیاں نیں، قیصر محمود گورایا اپنے اسلوب دا سوہنا شاعر اے۔ نکی گل نوں وڈا کر کے پیش کرنا خوب جاندا اے۔ ایہنوں زبان دیاں بریکیاں دا وی پتہ اے تے پنجابی ادبی ورثے دا وی ادراک اے۔ ایسے واسطے سادہ موضوع وچ وی رنگ بھر دیندا اے۔ ایہنوں اپنی گل کہن دا ول آندا اے۔ ڈاکٹر صغریٰ صدف ہوراں دے وچار۔ پر جدوں اسیں ایہناں دے شعراں نوں دیکھنے آں تے ایہناں دے وچ رومانوی رنگ چوکھا نظر آندا اے۔ دکھ دا حساب لکھ رہیا واں، دکھ دا حساب لکھ رہیا واں، عشق دا نصاب لکھ رہیا واں۔ جگر دے لہو دی قلم نال سوچ دا گلاب لکھ رہیا واں۔ عاشقاں نوں میں فقیر تے عشق نوں نواب لکھ رہیا واں۔ فیر ایسے ہی غزل دا اک ہور شعر دیکھنے آں۔ یار دا ہجر نہ دیندا سون، یار دا ہجر نہ دیندا سون، نیندراں خراب لکھ رہیا واں۔ تے ہر صفحے تے اوہدا مکھ دسے گا، ہر صفحے تے اوہدا مکھ دسے گا، میں اجیہی کتاب لکھ رہیا واں۔ تے قیصرے توں پچھ کے سجناں باجھ، زندگی عذاب لکھ رہیا واں۔ ہر صفحے تے اوہدا مکھ دسے گا، میں اجیہی کتاب لکھ رہیا واں۔ ایہہ سی ڈاکٹر احسان اللہ طاہر ہوری اوہناں دی غزل گوئی دے حوالے نال اپنے وچار کیویں سانجھے کردے نیں، اوہ اسیں دیکھنے آں۔ قیصر محمود گورایا ہوراں کول ونو ون دے اکھر نیں۔ بڑے گُر دے سُر دے مصرعیاں دے وچ نچدے ہوئے، غزل دے حسن وچ مچدے ہوئے، سجناں دی سجنائی نال سجدے ہوئے، اوہناں دیاں گلاں نوں رنگ لاندے ہوئے اکھر۔ قیصر ہوراں نوں ایس گل دا وی احساس اے، قیصر دے شعر بھاویں ماڑے سہی، فیر وی اوہ آپ اپنی شاعری تے مان نہیں کردا تے نہ ہی اپنے آپ نوں شاعری دے فن پاروں وڈیان بہہ جاندا اے۔ سگوں اوہدے اندر عاجزی تے انکساری اے۔ اوہناں نوں جیہڑی گل تے مان اے، اوہ دکھاں درداں دی دولت اے۔ ایہہ دکھاں درداں دی دولت اوہناں دی شاعری دے وچ سانوں تھاں تھاں تے نظر آندی اے۔ فیر جدوں اوہ غربت دی گل کردے نیں، جدوں اوہ انسان دے اجوکے سمیں دے وچ ودھدے ہوئے بنیادی مسئلیاں دی گل کردے نیں، تاں فیر اوہ دوواں دھراں دی گل کردیاں ہوئے لکھدے نیں، خصماں کھانی غربت پچھا نہیں چھڈیا، خصماں کھانی غربت پچھا نہیں چھڈیا، بھاویں پار سمندروں آ کے بیٹھے آں، بھاویں پار سمندروں آ کے بیٹھے آں۔ فیر ایسے ہی طرح ایسے ہی موضوع نوں اک ہور تھاں اوہ کہندے نیں، سچ دی کلی اج وی کچی، سچ دی کلی اج وی کچی، جھوٹ دے محل مینارے بن گئے۔ تسیں دیکھو کہ سچ نوں کیویں روندیا جا رہیا اے، کیویں اوہنوں دھتکاریا جا رہیا اے، کیویں اوہنوں پچھے کر دتا جاندا اے تے جھوٹ دے محل منارے، حویلیاں بنیاں نیں۔ جھوٹ دی اج وی ہر تھاں تے گل ہو رہی اے اور جھوٹ نوں جیویں وقتی طور تے کامیابی نہیں، سگوں ہمیشہ دی کامیابی مل گئی اے، جو کہ قیصر محمود گورایا ورگے شاعر جیہڑے نیں، اوہ اپنے شعراں راہیں سچ وکھاندے نیں، اوہ جھوٹ تے سچ دا نتارا وی کر دیندے نیں۔ ایسے ہی کتاب دے دیباچے وچ محمد اقبال نجمی ہوراں نے آپ دی شاعری دے حوالے نال کجھ وچار سانجھے کیتے نیں۔ قیصر گورایا وانگوں پیڑاں دیاں ایہہ پنڈاں ہر اک جی نے چائیاں ہوئیاں نیں۔ کدھرے ایہہ پیڑاں ہنیرے ودھاندیاں نیں تے کتے ایہو ہی پیڑاں سچائیاں دے چاننے دی دس پاندیاں نیں۔ کدھرے ایہہ پیڑاں تن دے پنجرے وچ تڑف تڑف کے اپنے آپ نوں زخمی کردیاں رہندیاں نیں۔ کجھ منکھ ایہناں پیڑاں نوں اپنے لئی تے اپنے سفر دی اٹھان لئی طاقت بنا لیندے نیں تے کجھ منکھ ایہناں پیڑاں دے پر کٹن وچ اپنی زندگی دا سفر پورا کر دیندے نیں۔ قیصر محمود گورایا ہوناں دا شعری پراگا اوہناں دی ماں بولی نال محبت دا وی ثبوت اے۔ ماں بولی دے حوالے نال اوہناں دا اک شعر، ماں بولی نوں غزل دا پھل پھڑایا یارو، ماں بولی نوں غزل دا پھل پھڑایا یارو، ویلنٹائن ڈے میں انج منایا یارو، ویلنٹائن ڈے میں انج منایا یارو۔ لوں لوں رچیاں پیڑاں، قیصر محمود گورایا ہوراں دا شعری پراگا، جیہدے کل صفحے 208 نیں۔ ایہدا مل 600 روپے تے فروغ ادب اکادمی لاہور، گوجرانوالہ، اسلام آباد، جنہاں دے پبلشنگ ہاؤس نیں، اوس ولوں ایہہ چھاپیا گیا۔ ایہہ کتاب ستمبر 2022 دے وچ چھاپے چڑھی، لوں لوں رچیاں پیڑاں۔